اللہ تعالیٰ فرمیندے میں اپنا کردار بناؤ جویں نبی پاک دے یاراں دا کردار آئی جویں نبی پاک دے صحابہ دا کردار آئی اللہ دے مگو انجے پسند ہیں بڑے سونے سونے عمل کرنے ہیں بعض دفعہ انجے عمل کرنا جڑے عمل میں اللہ پاک عرش تے تذکرے کرنا ان تے قرآن چا بنے نام جڑے ویلے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ عنہ تے امیہ مکہ دی زمین تے ظلم پیا کرنا تے میں ننگی تے تتی زمین تے وچا کے کوڑے پیا مرنا جناب نبی پاک کو اطلاع ملی ہے تو علی یار بلال دا حشر برا تھیا ہویا ہے کپڑے امیہ نے لہائے ہوئے ہیں تے کانڈ گرم ریت تے لٹائی ہوئی ہے سارے مکہ والے کٹھیں تے حضرت بلال کو کوڑے پہ لگ دین میرے نبی سی فرمائے وال بلال دا جواب کیا ہے حضرت بلال دے بارے بندہ دے اللہ دے نبی جیویں کوڑا زور دا لگ دے اویں حضرت بلال اللہ دا نا زور نہ لگن دے اللہ احد دیاں آوازاں دیں دے میرے نبی سے دیاں آنکھاں تر آیا آپ نے فرمایا یار میرا دل بڑا دکھی ہے حضرت ابو بکر صدیق دا پتہ کرو اللہ دے پاک نبی دے یار ابو بکر کو گولیا گئے آقا میں حاضر ہوں کیا حکم ہے آپ نے فرمایا ابو بکر پیسے رکھی پئی جیا سونا پیسے رکھی پیاں اللہ دے نبی فرمائے پیسے چاہتی منیاں امیہ نال گال کریاں جتی پیسے گھندے بلال دے پیسے دیاں میں میرے یار کون کوڑیں کے بچا چھوڑیں بڑا عرصہ تھی گئے امیہ دے کوڑے برداشت کریں جے بڑا عرصہ تھی گئے امیہ دے انگارے برداشت کریں جے بڑا عرصہ تھی گئے تتی زمین تے لیٹ جے حضرت بلال کو ملک نہ میں آدھے آقا توڑا فرمان حاضر حضرت ابو بکر گھر لگے گئے پیسے چاہتے نے امیہ دو لگے گئے سارے لوگ آکھن لگے ہٹ ونجو ابو قحافہ دا بیٹا ابو بکر آگئے عثمان دا بیٹا عبداللہ آگئے عبداللہ بن عثمان نہ آئی حضرت ابو بکر دا اصل نا عبداللہ آئی انہ دے ابے دا نا عثمان آئی ابو بکر انہ دے کنیت آئی حضرت ابو بکر قریب گئے امیہ جتی پیسے آدھیں میں دے مرتے تیارا سارے یار بلال کو کچھ نہ آکھ اساں تیرا منہ بند کرتے تیار ہیں پیسے طے کر دیتے گئے امیہ نے بلال دے پیسے کی دے حضرت بلال کو اٹھایا تے پہلے آکھن لگے اللہ دے نبی سلام دے ہاتھ جہات پاتی میں حضرت بلال کو کتی میں اللہ دے ایمیں عمل بنا جیویں نبی دے یاران دا عمل اجا ابو بکر پیسے بھر کے بلال کو بولگن کے روانہ پیاتی نا نبی دی عدالت جکائنا آیا اللہ پاک نے عرش تو قرآن دے کے جبریل کو روانہ فرمائے اللہ نے فرمائے میرا نبی وانج اے میرا جبریل وانج میرے نبی کو آکھ آج زمین تے جڑا کم حضرت ابو بکر نے کیتے ساکھویں جا خوش آئے ساکھویں جا خوش آئے ساکھویں جا خوش آئے اسا اعلان کرے دے آج ابو بکر نے ساکھوں راضی کیتے قیامت لڑی اسا ابو بکر کو راضی کرے سو ایتاؤ صدیق اکبر لوگو جیدی مہر تے احمد چڑیا جائیں ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑیا وَمَا لِأَحَدٍ عِنْدَهُ مِن نِعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وجہ ربہ العالی وَلَسَوْفَ يَرْضَى اللہ فرمائے دے ساڈا وعدہ ہے اسائیں ابو بکر کو راضی کرے سو تے آج دے بعد قیامت تک واسطے قانون پیا بننا جیندہ عمل ایویں ہویا جیویں جناب ابو بکر دا جیندی نیت ایویں ہوئی جیویں جناب ابو بکر دی ہائی جیندہ ارادہ ایویں ہویا جیویں جناب ابو بکر دا جیندہ مزاج ایویں ہویا جیویں جناب ابو بکر دا اساؤں دے عمل مزاج دی جزا دے سو ورنہ سارے عملے کو دھوڑ کر دے سو آج دے بعد اپنی امت کو سمجھا لے عمل ایویں کرائے جنہیں اللہ دے نبی دے یار صدیق نے کیتا ہے کیا خیال ہے اسائیں تو خریتاں کرنے ہیں اسائیں صدقے کرنے ہیں وان وٹینجن میں جاں بھوسا تھی میں جانی نہ نکل دے اللہ نہیں راضی تھی
نہ نکل دے اللہ نہیں راضی تھی اللہ دے عملی میں بنا جی میں جناب ابو بکر دائی میں صرف تو کو صدیق دا کردار دسنا بس باقی صحابہ دا کردار اتھا تو زندگی مکے کردار ہوئے عمل ہوئے میں یہ میرے سامنے قرآن بھی مرڑے ذرا حضرت جناب صدیق اکبر اپنے گھر رہ جان دوجی دلیل پہ دینا کہیں آکے اطلاع دیتی ابو بکر توڑے یار توڑے نبی پاکوں مکے آلے رال مل کے مزاقاں بنائی پہن ٹھٹھا بنائی پہن ماری پہن کٹی پہن نبی ہتھیں آگے مکے آلیں دے نبی نہیں بچہ کہ تو میں کون ہے گردانے چا کپڑے دا واٹا دیتا ہوئے کوئی ایریں گھلیں دے کوئی ایریں گھلیں دے کوئی ایریں گھلیں دے کہیں کون کائنات دے سردار کو کیا منظر ہو سی اتنا کہیں کو پکڑے نہ دن پیچھے کوئی دہاں لچ کالا ہو سی آخری میں تو نہیں پکڑیا پیا فتوہ لا نبی تھے کیوں پکڑے پیا سارے کٹھے تے اطلاع دے مانا لے کوئی پتہ بھئی اتنا کوئی ساتھ دے سی تو ہوں دا نا ابو بکر صدیق ہے ہوں کوئی اطلاع دے بیجے بیا کوئی نہیں آ سکتا تو آدھے یار نبی کو مکی آلے پکڑی بین اللہ دا قرآن گواہی دے حضرت ابو بکر صدیق دوڑے آئے جڑے ویلے مکے آلے بازار ہیں جتنے مکے دے مشرک نبی کریم علیہ السلام کو تلے لٹائی پہن تے وارے وارے تے مکھی پہ مرن ہیں سارے کوئی میں ہتھے نال چیریں دا گئے حضرت ابو بکر میرے پاک نبی دے پاک وجود دے اتے ہی میں ڈھائے پہ تے آدھے تقتلون رجلا ان یقول ربی اللہ مکے آلے ہو حیاء کرو انجے بندے نال لڑائی پہ کریں دے ہو جندہ نعرہ ہے کہ میرا رب اللہ ہے جندی آواز ہے کہ سڑا مشکل کشا اللہ ہے جندی دعوت ہے کہ سڑا حاجت روا اللہ ہے جڑا دے بگڑیاں بنا ونا اللہ ہے جڑا دے نفع دے ونا اللہ ہے جڑا دے نقصان دے ونا اللہ ہے جڑا دے مارن جیوامن والا اللہ ہے جڑا دے دھیری تے پتریں دا مالک اللہ ہے جڑا دے حسامن تے روامن والا اللہ ہے جڑا دے ساری کائنات دا کنٹرولر کلا اللہ ہے اتقتلون رجلا ان یقول ربی اللہ ایویں اپنی کانڈے چا سٹی نے نبی دا پاک جسم چا بچانے مکے والے نبی کو چھوڑ دیتے جناب ابو بکر کو مارن لگ گئے اتنا مارے نے ہاں حدیث پاک کے چندے تاریخ کے چندے صدیق بے ہوش ہو گئے حضرت صدیق بے ہوش ہوئے نبی دے پیار دی خاطر اللہ دے دسات صحیح کڈن تے کھلا کھا دے اپنے نبی دی خاطر دسات کڈا وٹا برداشت کیتے نبی دی خاطر دسات کڈا تانا برداشت کیتے نبی دی خاطر دسات کڈا الزام برداشت کیتے نبی دی خاطر وہ دسات کڈا تے بہتان برداشت کیتے نبی دی خاطر دسات کڈا اپنی برادری دا سامنا کیتے نبی دی خاطر دسات کڈا تے کہیں قربان چاہت گھتیا ہوئے میرے نبی دی خاطر عمل دا کورائیں دعوے تکھرین اللہ دے عمل بھی میں بنا جی میں میرے یار جناب ابو بکر صدیق راملا بے ہوش تھی گئن مکے علیہ کے چاہو تے ابو قحافہ دے گھر پوچھاؤ تے دسی آؤ آج دے بعد نبی دی وٹپ نہ پیا کرے نہ تے جان کے مار سٹے سوں خبردار ابو بکر کو جھلو جے ولا آیا سارے درمیان تے ازاڈی بوٹی علیدہ کر دے سوں ابو بکر بے ہوش آئی چاگن گھر اممہ نال بیٹھئے ابا نال کھڑا ہویا ہے پوتر کھڑے ہوئے دھیری کھڑے ہوئے انتظار جن ابو بکر کو ہوش کیڑے ویلے اندے جڑے ویلے ہوش آئے آنکھ کھولی نے ہر پاس نظر ماری نے تے چہرے تے مسکراہٹ چاہیے تے سارے گھر والے آکھن پیگن کیویں تواڈی طبیعت ابو بکر دے ہونٹ ہلے تے آکھن لگے میں کو چھوڑو میں کو میری سرکار دا حال ہو میرے نبی دا کیا حال ہے میں تا بے ہوش ہو گیا ہم کٹیں دا میرے یار دا کیا حال ہے جے گڈے کے سارے دکھ دور تھی جے گڈے کے سارے بکھاں مٹ جان میں کو میرے نبی دا حال ہے اللہ دے ایویں کردار بنا جی میں اللہ دے نبی دے یاراں دا کردار رہا ایویں اپنے عمل بنا جی میں اللہ دے نبی دے یاراں دا عمل ایویں محبت کر جی میں ابو بکر کرنے ایویں مل
گھن گھن کنے اللہ دی رضا دی خاطر آزاد کروینے ہی واسطے اللہ قرآن چاہ دے اگر تسا اپنے اندر تبدیلی پیدا کرنا چاہتے ہو نبی دے یاران دی طرح عمل چا کرو میں اللہ تواڈے اوتے رحمت دے مانگ کھول